السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وانت علی کل شیء قدیر۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا وَإِذَا مَسَّهُ الْخَيْرُ مَنُوعًا إِلَّا الْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَلَى صَلَاتِهِمْ دائمون۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال پیغام مصطفیٰ کانفرنس اختتامی مراحل دی طرف جاری و ساری۔ جن علماء دے خطابات اصل اندر سنانے مقصود سن وہ سارے خطابات ہو چکے۔ فاضل نوجوان خطیب فاضل نکتہ داں حضرت وقاص شرادی صاحب حافظہ اللہ حقانیت اسلام بہت ہی مدلل بیان فرما چکے، اور بے نمازی دا انجام تسی بھی سنے ہیں، میں بھی پوری تقریر پوری توجہ دے نال سنی۔ اللہ دے حضور میں دعا کرنا جنہ ساتھیاں اج دا اے پروگرام رکھے ہیں، اللہ پاک جڑے ساتھی تشریف لے آئے نے اور جتوں تک میری آواز جا رہی ہے، اللہ ساڈا اج دا پروگرام قبول کر کے سانو بندیاں دی محتاجی چوں کڈ کے اللہ اپنے فضل نہ غنی کر دے۔ ادھے دے بولو اللہ پاک ساڈی نسل اندر قرآن دے قاری عالم اور حافظ اور امام پیدا فرما دے، اور اللہ سانو بغیر حساب دے جنت دا مہمان بنا دے۔ بیدار ہو کے بیٹھو، سردی دیاں راتاں نے، اللہ دے گھر بیٹھے ہو، تہاڈا بڑا مقام و مرتبہ ہے۔ تو میں ایک حدیث سنانا صحیح ترغیب و ترہیب دی۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا کہ جدوں مومن آدمی نمازی آدمی مسجد اندر آندا ہے نا، توجہ رکھیو، رب العالمین او دا میزبان ہوندا ہے تے مسجد اندر آن والا اللہ دا بندہ رب دا مہمان ہوندا ہے۔ رب دے مہمان ہو، پوری خوشی دے نال بیٹھو، پوری توجہ دے نال بیٹھو۔ کوئی کسی ایم پی اے دا مہمان ہے، کوئی کسی ایم این اے دا مہمان ہے، تو میں تانوں سلام نہ کراں، تسی رب العالمین دے مہمان ہو۔ اچھا پھر کئی بندے نا میزبان مہمان نو ٹرخا دیندے نے، دلوں پیار نہیں کردے، اتو فارغ کردے نے۔ تہاڈا میزبان رب العالمین تہاڈے نال پتہ کنا پیار کردا ہے۔ ایک صحیح حدیث سنو، لیکن اپنی ایمانداری دے نال سارے درود پاک رسول پاک تے ضرور پڑھیا جے۔ میں تانوں حدیث سنا دینا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ میزبان ہوندا ہے تے اللہ نو اپنے مہمان نمازی دی اینی قدر ہے، اتنا پیار ہے، ایڈی خوشی ہے۔ مثال دے طور تے ایک بندہ یورپ گیا ہے، سعودیہ گیا ہے، دبئی گیا ہے، کینیڈا گیا ہے، 5-6 سال تو بعد گھر واپس آئے تے جدوں گھر داخل ہوندا ہے انہوں ویکھ کے گھر والے خوش ہوندے نے کہ ناراض ہوندے نے؟ بہت زیادہ خوش ہوندے نے۔ نبی پاک نے مثال دے کے دسیا ہے کہ جیڑا بندہ درس سنن واسطے، بیان سنن واسطے، نماز پڑھن واسطے مسجد اندر آندا ہے نا، اے جڑا بندہ 5-6 سال تو بعد گھر چ واپس آیا ہے نا، انہوں ویکھ کے گھر والیاں نوں بڑی خوشی چڑھی ہے، پر انہاں دی خوشی تھوڑی ہے۔ نمازی بندہ درس سننے والا بندہ جدو مسجد اندر آندا ہے، اس مہمان نو ویکھ کے اللہ تبارک و تعالی زیادہ خوش ہو جاندے نے۔ اس واسطے رب بھی تواڈے تے خوش ہے، اور تسی رب دے VIP مہمان ہو، اور تانوں رب نے بٹھایا اپنی رحمت دے فرشتیاں دے نال ہے۔
तुहाडे च रहमत दे फरिश्ते भी मौजूद ने। तो मैं बिला ताखीर बिला तमहीद एक अहम पैगाम तुहाडे पेशे खिदमत करना है। यूट्यूब ते जिथों तक ये पैगाम जाए और तुसी हबाब भी इस बात को ज़रा तवज्जो दे नाल सुन लो। बस दुआएं करो कि जो मैं बयान करा अल्लाह सानू अमल दी तौफीक अता फरमाए। ये भी पैगाम मुस्तफ़ा है। बेनमाज का अंजाम तो तुसीं सुन लिया है। एक गल ज़रा तवज्जो ना सुनो, जिहड़ा बंदा नमाज पढ़े ते नमाज तवज्जो ना पढ़े, रो रो के ना पढ़े, आजजी ना पढ़े, ध्यान ना पढ़े, 100 गज रस्सा सिरे ते गंढ। तुसी जड़े साथी रात गए तक बैठे हो, यकीनन तुहाडे दिलों च ईमान है, यकीनन तुहानू जन्नत दी तलब है। और अल्लाह दी इज्जत दी कसम अज मैं जड़ा तुहानू मौजू सुनान लगा ना, एक कारून दे खजानियां नालों भी ज़्यादा कीमती है। ज़रा तवज्जो रखना मेरे प्यारे भाईओ। 100 गज रस्सा ते सिरे ते गंढ। अल्लाह फरमाते ने मेरे बंदे अपनी नमाज बेहतर कर लै। क़याम काली दा ना करया कर, ठहर ठहर के क़याम करया कर, ठहर ठहर के रुकू करया कर, ठहर ठहर के तसल्ली इत्मीनान ना सजदा करया कर। अपनी नमाज नू तू बेहतर कर लै। नमाज बेहतर पढ़ना तेरा काम है। तेरी ज़बान बेहतर कर देंगा, तेरी सोच बेहतर कर देंगा, तेरा कारोबार बेहतर कर देंगा, तेरी ज़िंदगी बेहतर कर देंगा, तेरी मौत बेहतर कर देंगा, तेरी आखरत बेहतर कर देंगा। तो मैं अपनी रहमत दे नाल तेनू अपनी बेहतर जन्नत दा मेहमान बना देंगा। अल्लाह दे बंदिओ, मैं वेखिया बड़े बड़े नमाजी दिल दे बड़े सख्त हुंदे ने, बड़े बड़े नमाजी बड़े बड़े बद जुबान होंदे ने, बड़े बड़े नमाजी सूदी कारोबार च मुलवस होंदे ने। उहदी वजह उन्हां दियां नमाज़ां नहीं, टक्करां ने। नमाज च जल्दी है, तेज़ी है, नमाज अंदर ठहराओ नहीं। एक गल कान खोल के सुन लो, जिहदी नमाज अंदर खराबी है, अल्लाह दी कसम उहदी ज़बान अंदर खराबी है। जिहदी नमाज अंदर खराबी है, उहदी तन्हाई अंदर खराबी है। जिहदी नमाज ठीक नहीं, उस बंदे दी बहनी खलोनी ठीक नहीं, उस बंदे दी सोच ठीक नहीं। अल्लाह दे बंदिओ, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान आया है, इन्न सलाता तनहा अनिल फाशाई वल मुनकर। अल्लाह दा कुरान आंदा है, तर्जुमा पता की है कि जिहड़ा नमाजी बंदा होवे वो बेगैरत भी नहीं हो सकता ते वो बंदा दयूस भी नहीं हो सकता। यहूदियों का मुकाबला करना जे, ईसाइयों का मुकाबला करना जे, फहाशी बगैरती का मुकाबला करना जे, अल्लाह की कसम अपने रुकू ते मेहनत करो, अपने सजदे ते मेहनत करो। गल का गुस्सा ना करियो। खब्बा चुके कवो सुभान अल्लाह, सज्जा चुके कवो सुभान अल्लाह, एडवांस कवो सुभान अल्लाह, धार कवो सुभान अल्लाह, भावें 38 नारे मार लो। इन्हां चीज़ों ना जलसे कामयाब नहीं जे। ए कोई कामयाबी नहीं कि मस्जिद अंदरों भी भरी होवे, बाहरों भी भरी होवे, शोर शर। खुदा दी कसम एक बंदा अपनी इसलाह कर लै, एक बंदा अपनी इसलाह कर लै, इंतज़ामिया की निजात वास्ते भी काफ़ी है, उलमा की निजात वास्ते भी काफ़ी है, तो अल्लाह की कसम सामीन की निजात वास्ते भी काफ़ी है। जे बंदा नमाज पढ़ के भी बगैरती करता है, बेहयाई करता है, नजायज़ तलकात ने, गंदे क्लिप विंदा, उहदा सजदा ठीक नहीं। नमाज सब तो पहले बंदे नू गैरत देंदी है, बंदे नू हया देंदी है। देखो ना, मैं पानी दा गिलास पीवां ते पानी प्यास बुझांदा है, ते जिहड़ा पानी प्यास ना बुझाए यकीनन उहदे अंदर कोई ना कोई खराबी जरूर है। दुध का काम है तवानाई देना, ताकत देना, ते जिहड़ा दुध उल्टा मैदा खराब कर दे, नुकसान दवे, यकीनन दुध अंदर कोई ना कोई खराबी जरूर है। तो जिहड़ा सजदे भी करी जाता है, रकू भी करी जाता है, बगैरती भी करी जाता है, बेहयाई भी करी जाता है, वो टक्करां पिया मारदा है। मेरे प्यारे भाईओ, अपनी नमाज बेहतर करो। नौजवानों, माशाल्लाह ज़्यादा नौजवान बैठे हो, अल्लाह की कसम तुसीं अजे बड़ी जिंदगी गुजारनी। नमाज का तर्जुमा पढ़ो, नमाज की तशरीह पढ़ो, नमाज ठहर ठहर के रुक रुक के पढ़ो। और नमाज नूर जे, नमाज दे नाल जिस बंदे दे नेरे नहीं ना मुके दुनिया दे, उस बंदे दे कबर दे नेरे भी नहीं जे मुक सकते। नमाज कबर दा दीवा जे, ये दीवा अपने नाल लैके जाओ। नमाज शिफा जे, ए कुरान मेरे हाथ अंदर जे,
اللہ نے کوئی بیماری ایسی پیدا نہیں کی جہدی شفا اللہ پاک نے نماز اندر نہ رکھی ہوئے۔ نماز چوں شفا لبو، نماز چوں نور لبو، اور نماز برکت جے۔ درباراں مزاریاں بابیاں چھلیاں کڑیاں دھاگیاں چوں برکت نہیں جے لب دی۔ جنہوں نماز چوں برکت نہیں لبی انہوں کتے برکت نہیں لبنی۔ نماز سب تو بڑا خزانہ جے۔ تیاں دی فکر کرو، پتراں دی فکر کرو، کاروبار دی فکر کرو، ڈگریاں دی فکر کرو، اور سیال کوٹیو میرے بھائیو سب نالوں زیادہ اپنی نماز دی فکر کرو۔ اللہ فرماندے نے بندے ایک فکر تو پیدا کر لے، اپنی نماز دی فکر پیدا کر لے، میں رب تینوں دنیا تے آخرت دیاں ساریاں فکراں تو نجات عطا کر دیاں گا۔ میرے بھائی اپنے اندر نماز دا غم پیدا کرو، چھڈو بے نمازانوں۔ بے نماز رل جائے، برباد ہو جائے، اور دا کوئی تعلق نہیں دین نال، اسلام نال، رب نال، رسول نال۔ لیکن جڑے اسی نمازاں پڑھنے ہیں ساڑیاں نمازاں دی کی حالت ہے؟ میں ایک محبت دے نال تہاڈے کولوں ویسے گل پوچھنی ہے، یار بندے نے فجر دی نماز جماعت نہ پڑھی ہوئے، توجہ رکھیو، تے کم از کم او دا نشہ او زور تک تے رہنا چاہیے۔ مغرب دی نماز بندے نے جماعت نہ پڑھی ہوئے، او دی لذت کم از کم عشاء تک تے رہنی چاہیے۔ عشاء دی نماز بندے نے جماعت نہ پڑھی ہوئے تے قاری صاحب نے پڑھیا ہوئے اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ يَا أَيُّهَا الْإِنسَانُ مَا غَرَّكَ بِرَبِّكَ الْكَرِيمِ۔ قرآن سنیا ہوئے تو کم از کم سون تک تے نشہ رہنا چاہیے نا۔ کوئی پتہ نہیں کہ نماز امام صاحب نے کی پڑھیا تے نماز پیچھے نمازی نے کی پڑھیا۔ اینے ساتھی بیٹھے ہو ماشاءاللہ، ہاتھ چکن دی لوڑ نہیں۔ امانداری دے نال مینوں ایک گل دسیو، تواڈے چوں کنے کے ساتھی نے جنہاں نوں سورت رحمان دا ترجمہ آوندا ہے؟ اور جڑا کرتارپور دا بارڈر کھولیا جے یہ سورت رحمان دا ترجمہ سکھاں نے پڑھنا ہے؟ رب دی قسمیں بندہ سورت رحمان دا ترجمہ پڑھ لے، بندہ زنا نہیں کر سکتا، بندہ گندے تعلق نہیں رکھ سکتا، بندہ فراڈ نہیں کر سکتا، بندہ حرام نہیں کھا سکتا۔ جاؤ گھراں چ جا کے میرے آکھے لا کے کتے سورہ رحمان دا ترجمہ پڑھے ہو، تسی جنت دیاں مسنتاں دے ڈھول آ کے جڑے جڑے پھل کھانے نے اللہ نے تواڈی ٹیک نو بھی قرآن بنا دیتا ہے۔ اللہ نے جڑے تانوں فروٹ دینے نے اللہ نے انہاں فروٹاں نو بھی قرآن بنا دیتا ہے۔ میرے پیارے بھائیوں میں ایک سوال کرنا، اسی کنے علماء سنے، کنے جلسے سنے، کنے ساتھی نے میرے مجمع اندر جنہاں نو والعادیات ذبحا فالموریات قدحا سورت عادیات دا ترجمہ ہوندا ہے، اے ہندو پڑھن گے؟ قرآن پاک دا ترجمہ پڑھو، ترجمہ کلاس اندر بیٹھو، نماز کلاس اندر بیٹھو۔ اب میں تقریباً پچھلے ہفتے حرم اندر سا، سعودی عربیہ دے تبلیغی دورے تے سا، تو مینوں نا پاکستانی ایک حرم چ ملیا، گل سنیو، میں کہا بھائی سبحان ربی الاعلیٰ دا کی معنی ہے؟ آندا مولوی صاحب مینوں تے نہیں پتا۔ میں کہا التحیات للہ والصلوات والطیبات، اے دا کی معنی ہے؟ اوے اللہ دیو بندیو، ہن ویکھو نا گڈی دی ٹیوننگ ہو جاوے نا تے انہوں روڈ تے چاڑ دیو، 8 دن گڈی کتے جاندی۔ او بھائی یہ نماز ورکشاپ ہے، فجر ٹائم تیری ٹیوننگ ہوئی ہے، زور ٹائم تیری ٹیوننگ ہوئی ہے، اثر ٹائم تیری ٹیوننگ ہوئی ہے، رب اگے پیشی ہوئی ہے، جج اگے پیشی ہوئے تے 7 دن بندے دا ڈر نہیں رہندا، حیبت نہیں جاندی، 7 دن پہلے تیاری کردا ہے۔ مغرب ٹائم عشاء ٹائم تو رب اگے پیش ہویا ہے، ہن جڑا 5 نمازاں بھی کڑے تے دیہاڑی چ 3500 گاڑ بھی کڈے۔ کئی نمازی گل دا غصہ نہ کریو، دل دے اینے سخت، اینے زدل، اینے ہٹ درم، اور بے نماز نو چھڑ دیو، جتھے مرضی رل جائے، رب نو دی پرواہ نہیں۔ تسی ماشاءاللہ سارے نماز پڑھ دیو، اللہ دیو بندیو اپنی نماز اندر بہتری پیدا کرو، اپنی نماز اندر غم پیدا کرو، فکر پیدا کرو، شوق پیدا کرو۔ اچھا گل سنو ہاں میری، رفع الیدین سنت ہے،
اچھی آمین کہنا سنت ہے، پیرا نہ پیر لینا ادھے تے بولو تو یار اے سنت نہیں سانو یاد۔ عزیز ان کا عزیز المرجل، صحابہ آندے نے نبی پاک جدو نماز پڑھتے ہیں آپ دے سینے چو رون دی آواز انج آندی سی جویں کسے ہانڈی نو چولہے تے رکھ دو تے بالیاں دی آواز ہانڈی چ نہیں آندی، اوہو جی آواز نبی پاک دے سینے چ آندی سی۔ یار سانو نمازاں چ رویاں کنے ہفتے ہو گئے نے، نمازاں چ رویاں کنے مہینے ہو گئے نے۔ میرے پیارے بھائیو سانو رفع الدین یاد ہے، آمین یاد ہے، پیرا نہ پیر یاد نے، نبی پاک دا حکم نہیں یاد؟ آپ نے فرمایا اذکر الموت فی صلاتک، میرے صحابی اپنی ہر نماز اندر اپنی موت نو یاد کریا کر۔ جدو بندہ نماز چ اپنی موت یاد کردا ہے تے اچھی بولو نماز نو مگروں لاؤندا۔ نبی علیہ السلام نے فرمایا میں رب دا نبی تینوں حکم کرنا اپنی ہر نماز نو آخری سمجھ کے پڑھیا کر۔ تو میرے پیارے بھائیو اے کل جڑا لاہور بم دھماکہ ہویا بالکل میں سٹیج دے پیچھے، لیکن اللہ دی قسم ہے میرا ضمیر اجے بھی مطمئن ہے۔ میں عشاء دی نماز بھی جماعت نہ پڑھی سی، مغرب بھی پڑھی سی، صبح دے اذکار بھی پڑھے سی، شام دے اذکار بھی پڑھے سی۔ سیال کوٹیوں میں تانوں رب دا واسطہ دینا صبح شام دے اذکار پڑھیا کرو، صبح شام دے اذکار پڑھیا کرو، اینا چ بڑی طاقت جے۔ کل میں اپنی اکھیاں معاملہ ویکھیا، چند سیکنڈ اور چند منٹاں دا فاصلہ۔ تو میرے پیارے بھائیو اپنی نماز دے اندر نبی پاک نے فرمایا اپنی موت یاد کرو۔ میں عشاء دی نماز پڑھی ہے، مغرب پڑھی ہے، تسی بھی پڑھی ہے، ایماندار نہ سوچو ہاں کیا سی اللہ اکبر کہہ کے اپنی موت نو یاد رکھیا ہے؟ یار عشاء پہ پڑھنا پتہ نہیں فجر نصیب ہونی ہے کہ نہیں، فجر پڑھ لیے پتہ نہیں یار زور لبنی ہے کہ نہیں۔ میں نوجوانوں ایک گل سنیو، کئی نوجوانوں دے دماغ چ نا بھوت سوار رہندا ہے میں یورپ جانا ہے، میں دبئی جانا ہے، میں سعودیہ جانا ہے تاں ہی میرے سینے ٹھنڈ پینی ہے تو مینوں سکون ہونا ہے۔ نہیں نہیں نہیں، انہاں ویزیاں چ سکون نہیں جے۔ میں روزانہ ہفتے چ ایک دو ٹیلی فون لازمی سن لینا، چونکہ عموماً میں ذکر اذکار بیان کرنا، لوگ شوق نہ میرے کو پوچھتے رہندے نے۔ اکثر نوجوان ٹیلی فون کر کے پتہ کی آندے نے، قاری صاحب سانوں تے نا ایک ہی بھوت سوار سی، یورپ جانا ہے یورپ جانا ہے، ماں پیو نو نا پریشان کر کے ساری زندگی دی کمائی انہاں دی لوا کے ویزا لیا ہے، یورپ آ گئے ہیں، ایتھے کلباں چ ڈانس کریدا ہے، شراباں پینے ہیں، گوریاں نال زنا کرنے ہیں، بدی بدکاری سارا کچھ کرنے ہیں۔ قاری صاحب سانوں تے یہ سی کہ کوئی سکون لبے گا، اللہ دی قسم ہے ساڈا تے پہلے نالوں بہتا بیڑا گرک ہو گیا ہے، پہلے نالوں زیادہ بد سکون ہو گئے ہیں۔ کسی طرح سانوں کوئی ذکر چھڑ دیو، بیان کر دیو، دس دیو کہ کسی طرح سانوں کوئی سکون مل جائے، کسی طرح سی گناہاں دی دلدل جو باہر نکل آئیے۔ اور لوگوں عورتاں اندر سکون نہیں جے، اللہ دی قسم زنا اندر رقص و سرور اندر سکون نہیں جے۔ تے گل میری ایک لکھ لیو، جنہوں نماز چوں سکون نہیں نہ لبا انہوں دنیا دے کسے کونے چوں سکون لب سکدا۔ جنہوں نماز چوں شفا نہیں لبی، جنہوں نماز پڑھ کے تسلی نہیں ہوئی، وہ کتے تسلی۔ اور اج دا معاشرے دا سب تو بڑا فالٹ پتہ کیڑا ہے، سب تو بڑا پرابلم پتہ کیڑا ہے کہ ساڈے نمازیاں چوں اکثر نمازیاں دی نماز ٹھیک نہیں، 2 منٹ دی جلدی نال اسی اپنی نماز دا ستیہ ناس مار لینے ہیں۔ تے نماز اکثر نمازی پتہ کنج پڑھتے ہیں، میرے وال ویکھیو اللہ اکبر، نماز پڑھن گے تے نالے اے ویکھیو میرے وال انج ویکھن گے، تے جے اگلا ویکھ لوے گا نال ہی نظر تھلے کر لین گے۔ اللہ دی قسم ہسن دی گل نہیں، ڈب کے مر جان والی گل ہے۔ اس شے نے تے ساڈا بیڑا گرک کیتا ہے کہ رب اگے کھلوتا ہے کانیاں کر کے ویکھے گا، اگلا ویکھے گا تے سمجھدا ہے پتہ نہیں ہونا ہے۔ نہیں میرے نوجوانوں، جنی دیر تک نماز نہیں نہ ٹھیک ہونی اتنی دیر تک نہ زبان ٹھیک ہونی جے، نہ تنہائی ٹھیک ہونی جے، نہ کاروبار ٹھیک ہونے جے، نہ سکون لبنا جے۔ میری عمر جڑی ہے نا اس ٹائم، میں تھوڑے چہرے پڑھ رہے ہیں، بڑے سیانے سنجیدہ لوگ ماشاءاللہ بیٹھے ہو، تو تھوڑے میں پیار دیاں گلاں کر رہے ہیں۔ وعمری الان حول 40 سنہ، ماشاءاللہ 40 سال دے راؤنڈ باؤنڈ میری عمر ہے۔ پا دی بھی 40-45 ہونی ہے، بزرگاں دی 60-65-70 ہونی ہے۔ یار میں ایک سوال تواڈے کو کرنا اور اپنے کو بھی کرنا،
अल्लाह ना करे मैनू अज मौत आ जाए, क्या मेरे कोल कोई एक भी सजदा ऐसा हैगा जिहड़ा सजदा मैं कोई 40 मिनट का किया होए? तुहाडे कोल कोई एक भी सजदा ऐसा हैगा कोई तुसीं सजदा 30 मिनट का किया होए, कोई 2 रकतां कोई घंटा लगा के पढ़ियां होण? जाओ जिदन तन्हाई दे सजदे बेहतर हो गए उदन सारे रोग टुट जाने जे। मैनू एक साथी मिलिया तो पता की आंदा आंदा मौलवी साहब भुल ही रहे हैं, अज जिदन की नमाज पढ़नी आ गई है अल्लाह की कसम है सारे रोग ही टुट गए। अल्लाह ने जिंदगी की मट्टी भी सोना बना दी है। यार असी बाहर जाके अग बुझानी तसल्ली नाल आराम नाल नफल पढ़ो, सुनता पढ़ो, अपने सोने रब अगे खलोते हो। जिन्होंने कुरान के सिपारे याद नहीं, कुल वल्ला तो याद है ना। अल्लाह अकबर कह के कुल वल्ला 1 बारी पढ़ो, 5 बारी पढ़ो, 10 बारी पढ़ो, 100 बारी पढ़ो, 1000 बारी पढ़ो। हजरत शराजी को हवाला पूछ लियो, मैं अपनी किताब हिस्नुल खतीब अंदर हदीस नकल की है। नबी पाक फरमाते ने जिहड़ा बंदा शिरक नहीं करता, हराम नहीं खाता, 10 बारी कुल हवाला पढ़े अल्लाह नूं जन्नत का एक महल अता फरमा देंदे ने। यार लम्मियां रातां ने तुसीं भी लेटना है, मैं भी लेटना है, तो जे मैं अल्लाह अकबर कह के 2 रकतां पढ़ के उहदे कोई 5 बारी 10 बारी कुल वल्ला पढ़ के लेटांगा तो सुकून ही मिलेगा। नौजवानों तनहा मैनू तुसीं पुछो ना, मौलवी साहब किताबां लिखते हो, मदरसे पढ़ाते हो, बाहर अंदर सफ़र करते रहंदे हो, कोई राज की गल दसो। मैनू एक गल समझ आई दे, जिस बंदे की तन्हाई की नमाज बेहतर हो जाए ना, अल्लाह तबारक व तआला उन्होंने अपनी जन्नत की खुशबू की पहली किस्त अल्लाह दुनिया ते अता कर देंदा। जे तेनों ईमान की लज्जत नहीं लभी तो तेरी नमाज च किते खराबी है, तेरी नमाज च किते तेज़ी है, जल्दी है। यार सारे माशाअल्लाह ऐतल कुर्सी तो आउंदी है, ऐतल कुर्सी सारे आउंदी है। हाथ खड़ी करो किने को आउंदी कि अद्धे बगैर बावां तो आयो सारे चुक के दुआ कर। ऐतल कुर्सी आउंदी जे? अल्लाह तुहानू काबातुल्लाह दे सामने पढ़न की तौफीक देवे। हाथ ले करो, अल्लाह अकबर कह के सूरा फातिहा पढ़ो, ऐतल कुर्सी पढ़ते जाओ, 1 बारी, 5 बारी, 10 बारी, 100 बारी, 1000 बारी। और रफुल यदैन नबी पाक की सुन्नत है, उच्ची आमीन कहना नबी पाक की सुन्नत है। और मेरे बुजुर्गों जवानों, नफल नमाज अंदर एक आयत पढ़ना, बार बार पढ़ना, झूम झूम के पढ़ना, रो रो के पढ़ना, यह भी नबी पाक की नादर सुन्नत है, नबी पाक की महबूब सुन्नत है। तुसीं की समझदे हो कुल हुवल्लाह दा कद छोटा है कि कुल हुवल्लाह दा सैद छोटा है? की समझदे हो नन्नी मुन्नी सूरत है? ना ना, नबी पाक ने फरमाया ए नन्नी मुन्नी सूरत कुल हुवल्ला कुरान पाक दे 10 सिपारियां दा मुकाबला कर दी है। शाना रब दिंदा है। बस सोहणियां नमाज़ां पढ़ो। मैं तुहानू मौलाना ने बेनमाजी का अंजाम बयान किया, तो जिहड़ा नमाज पढ़ के बेनमाज नालों भी बहुता बदतर उठाया जाए, दसो उहदे नालों ज़्यादा बदनसीब किहड़ा है? मैं तुहानू एक मिसाल देनी है, तुहानू तां गल समझ आनी है। बेनमाज तो वह बंदा जिहड़ा नमाज पढ़ता है तो सही नहीं पढ़ता, मैनू आपे दस्सिओ ज़्यादा मुजरम किहड़ा है? मैं अपने घर काम कराउणा है, मैं एक मिस्त्री नूं आखिया भा मेरे घर काम कर, उन्हें मैनू चिट्टा नंगा जवाब देता, उन्हें कहा मौलवी मैं नहीं आउणा। हालां मैं उहदा किहड़ा कोई हक मारना सी, उन्हें मेरी नाफरमानी की, बगावत की, मेरे आखे नहीं लगा, मेरे घर काम कर नहीं आया। एक मिस्त्री नूं मैं कहा तू आ जा, वो आया, उन्हें काम किया, उन्हें मसाला भी सही नहीं लाया, तो सारा दिन जिहड़ा उन्हें काम किया जल्दी जल्दी ना उन्हें दीवार भी पुठी खड़ी कर दी। हुण जिहड़ा मिस्त्री मेरे घर नहीं आया, जिन्हें मेरी नाफरमानी की है, मैनू उहदे ते गुस्सा बहुत आएगा कि जिन्हें घर आके काम खराब किया उहदे ते गुस्सा बहुत आएगा। बस मेरे भाईओ अल्लाह की कसम है, मैनू तुहाडी तवज्जो ते मुहब्बत चाहिए है। यार मेरे को इहदे नालों वड्डा कोई मजमून नहीं जे बयान करने वास्ते। दसो मैं अपने रब नूं की मूँह विखावांगा? मैं तुहाडे नाल मुहक्किकाना गल्लां करदा रहां, मनाजराना गल्लां करदा रहां, इधर उधर दे किसे कहानियां तुहानूं मैं सुणांदा रहां, तो ना मेरी नमाज ठीक होवे ना तुहाडी होवे, आखिर मैं भी अपने रब नूं एक दिन मूँह विखाना। जिन्ने साथी आए हो अल्लाह के फजल नाल तुसीं पहले भी बड़े अच्छे नमाजी हो, बस अपनी तन्हाई दियां नमाज़ां बेहतर करो। रात नूं सौण लगे या जदों इशराक पढ़ो, बेहतरी नाल पढ़ो, ठहर ठहर के पढ़ो। हाफिज इब्ने कय्यिम रहमतुल्लाह अलैह दी एक किताब है किताबुस सलात,
وہ پتہ کی فرماندے نے؟ آندے نے انسان تیری رب نال کی وفا ہے، تو رب دا قدر کی پایا ہے؟ کیوں جی؟ انہاں فرمایا جدوں تو بندیاں نال گلاں کرنا ہے نا، کأنک علی الفرش الوثیرہ والمراکب الحنیہ، جدوں لوکاں نال گلاں کرنا ہے نا تے انج لگا رہنا ہے جویں کسے نرم دے سواری تے بیٹھا ہے تے تیرا تھلے اترن نو دل ہی نہیں کردا، تے جو رب سامنے کھلونا ہے نا اللہ اکبر کہہ کے نماز پڑھنا ہے، کأنک علی الجمر المحرق، انج دوا دو سلام پھیر کے نسل دی کرنا ہے گویا کہ تو اگ دے انگاریاں تے کھڑا ہے، کدوں میری جان چھٹے گی؟ نہ میرے ویرو، نماز پتہ کس طرح دی پڑھو؟ ایک استاد نو ملن گیا شاگرد، استاد صاحب نماز پڑھن ڈیا سن، انجی سمجھو کہ جڑے ساڈے اتھوں دے قاری صاحب نے، امام صاحب نے، خطیب صاحب نے، وہ کلے نماز پڑھن ڈیا ہون، کوئی بندہ ملنا واسطے آوے، انہاں نوں نہیں پتا کہ بندہ ملنا واسطے آیا ہے، انہوں نے اللہ اکبر کہہ کے نٹھ کے قیام کیتا، رکوع کیتا، سجدہ کیتا، واہ 2 رکعتاں پڑھیاں کوئی 15-20 منٹ لا کے۔ قیامت دے دن دا نام ہے یوم الحسرہ، اچھی بولو قیامت دے دن دا نام کی ہے؟ ادن لوکاں نے بڑی بڑی حسرت کرنی ہے، یار کتے سجدے لمبے کر ہوندا، یار کتے رکوع لمبے کر لیندا، میں کنہ گلاں چ رہا، کس لچپنے چ عمر برباد کر دیتی، کس دنیا پیچھے میں مسجد نال تے سجدیاں نال سلوک کردا رہا، لیکن او دن حسرت دا کوئی فائدہ نہیں۔ آندے نے انہاں 20-25 منٹ لا کے نا 2 رکعتاں پڑھیاں تے جو سلام پھیریا نا تے انہاں دے چہرے دی رنگت بڑی اڈی تے بڑے پریشان، تغیر لونہ، تے میں اگے ود کے پوچھیا استاد جی تسی پریشان کیوں جے؟ تے انہوں نے جڑا جواب دیتا ہے نا، اے میری ساری تقریر دا خلاصہ ہے، اے میرے سارے سفر دا خلاصہ ہے۔ وہ کہنے لگے پتر میں جدوں بھی نماز پڑھنا نا پریشان ہو جانا، وجہ پتہ کی میرے کول سوائے نماز دے ہور کچھ ہے بھی نہیں، تے جے کل قیامت والے دن اللہ نے میریاں نمازاں بھی میرے منہ تے مارتیاں تے میں کہڑے پاسے جاواں؟ او ویریو نمازی بندہ چغل خور نہیں جے ہوندا، نمازی بندہ ٹھڈوں پلیت نہیں جے ہوندا، نمازی بندہ ظلم نہیں جے کردا، نمازی بندہ حرام نہیں جے کھادا، کہ جنت دا نور جے نماز۔ ساڈی نماز اندر خرابی ہے، جڑیاں میں آیتاں پڑھیاں نے نا انہاں آیتاں دی تھوڑی جی تفسیر سن لو تے 2-3 حدیثاں سن لو کہ جڑا نماز صحیح نہ پڑھے، نماز پڑھے تے صحیح نہ پڑھے وہ بندہ کتھے کھلوتا ہے۔ لو ذرا قرآن پاک دی آیتاں دی تفسیر سنیو، چند حدیثاں تے غور کریو۔ میں ہن انشاءاللہ قرآن پڑھنا، ذرا بیدار ہو کے اللہ دے قرآن تے غور فرمانا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون۔ رب دا قرآن سنیا جیسے آل گوٹیو، اللہ پاک فرما رہے ہیں ان الانسان خلق ہلوعا، انسان بڑا جلد باز ہے، انسان بڑا نشکر ہے، انسان بڑا بے صبر ہے۔ توجہ، انسان اللہ کہندے نے میرے بڑے گلے شکوے کردا ہے، میرے تے بڑا اعتراض کردا ہے، جے میں انہوں کوئی بیماری دے دواں، تنگی دے دواں تے میرے بڑے گلے شکوے کردا ہے۔ وَإِذَا مَسَّهُ الْخَيْرُ مَنُوعًا، جدوں میں پیسہ روپیہ دے دواں تے بڑا آکڑ خاں بندا ہے، بڑا بخیل بندا ہے، بڑا متکبر بندا ہے۔ فرمایا میں انسان بڑی بے صبری تے نشکری کردا ہے الا المصلین، پر اللہ فرماندے نے جڑے میرے نمازی بندے نے وہ انج دیاں حرکتاں نہیں کردے، میرے نمازی بندے دکھاں دی چکی چ پس کے بھی صبر کر کے وکھاؤندے نے، بڑیاں غربتاں چل دے نے، بڑیاں بیماریاں چل دے نے، پھر بھی صبر کر کے وکھاؤندے نے، پھر بھی شکر کر کے وکھاؤندے نے۔ میرے نمازی بندے تھوڑ دلے نہیں ہوندے، میرے نمازی بندے تکبر نہیں کردے۔ کیڑے نمازی بندے؟ فرمایا الذین هم علی صلاتہم دائمون۔
جڑے اپنیاں نمازاں تے ہمیشہ کردے نے اوے نوجوانوں میرے او بزرگو نماز ٹھہر ٹھہر کے پڑھو جس نماز اندر ٹھہراؤ نہیں جس نماز اندر تسلی نہیں جس نماز اندر اطمینان نہیں جس نماز اندر سکون نہیں اللہ دی قسم او نماز نہیں میں بخاری دی ایک حدیث پڑھ کے تانوں سنانی ہے پر توجہ میرے ور رکھیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نے ایک صحابی نے آ کے نماز پڑھی انہاں قیام بھی کیتا ہے سجدہ بھی کیتا ہے رکوع بھی کیتا ہے نماز پڑھ کے جان لگے تے نبی پاک نو سلام کیتا ہے آپ نے سلام دا جواب دیتا ہے تے آپ نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی جا دوبارہ جا کے نماز پڑھ تو نماز پڑھی نہیں توجہ رکھیا جے تو نماز پڑھی نہیں حالہ انہیں نماز ادھے تے بولو نا حالہ انہیں نماز لم فعل مضارع تیادے شرازی صاحب نو پوچھ لو علماء نو پوچھ لو اور لم دی تلوار جڑی ہے ماضی منفی دا معنی پر دیئے آپ نے فرمایا تو نماز پڑھی نہیں حالہ انہیں نماز پڑھی ہے انہیں پھر نماز پڑھی پھر آیا آپ نے فرمایا پھر پڑھ تو نہیں پڑھی وہ پھر آیا آپ نے فرمایا پھر پڑھ تو نہیں پڑھی 3 دفعہ پڑھی ہے تے نبی پاک نے فرمایا تو نہیں پڑھی تے میرے ویریو بس میں انی گل ہی تواڈے نہ کرنی ہے اپنی خبر کر لو کتے کل قیامت آل دن اللہ سانو بھی نہ کہہ دے جاؤ میریاں نظران تو دفع ہو جاؤ تسی نمازاں پڑھیاں ہی نہیں اوہ لوگوں اللہ نو ٹکرا نہیں جے چاہی دیاں اللہ نو کاڑی والی نماز نہیں جے چاہی دی پتہ ہی لگا جس نماز اندر ٹھہراؤ نہیں ہو نماز ہی نہیں آپ نو کہنے لگا اللہ دے نبی میں تے تو بہتر نماز نہیں پڑھ سکدا آپ نے فرمایا قیام کر اے دے جو سورت فاتحہ پڑھ پھر اطمینان نہ رکوع کر حتی تطمئن راکعہ پھر رکوع تو اٹھ حتی تطمئن قائمہ اطمینان نال کھڑا ہو جا کئی بندے رکوع تو اٹھ دینے پر سکون نال کھڑے ہوں دے آپ نے فرمایا اطمینان نال کھڑا ہو جا پھر سجدہ کر پھر اٹھ پھر 2 سجدیاں دے درمیان اطمینان نہ بہ پھر 2 سجدے کر کے جدو اٹھنا ہے ادو بھی آرام نہ بہ کے اٹھنا ہے آپ نے فرمایا تیری نماز اندر ٹھہراؤ نہیں تیری نماز ہی نہیں ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون پیغام مصطفیٰ ہے جے گل مکدی مکائیے دعا کریے نبی پاک دا پیغام ہے جے قیام نٹھ کے کرو رکوع نٹھ کے کرو یار میں نے گل دسو تاڑے سیالکوٹ دا کیڑا مفتی ہے جڑے مفتی نے تانوں اے فتویٰ دیتا ہے کہ سجدے جو سبحان ربی العالی صرف 3 وری پڑھنا ہے اور کدی 30 وری بھی پڑھو 300 وری بھی پڑھو کدی 3000 وری بھی پڑھو اور کیڑے مفتی نے تانوں کیا ہے تسی رکوع سبحان ربی العظیم صرف 3 وری پڑھنا ہے اور ایمان دی لذت لینی ہو اللہ دی قسم ہے کدی رکوع 30 وری کو 300 وری کو 1 گھنٹے دا رکوع کر میں اس پاسے نہیں جانا چاہتا نماز دے طبی فائدے کنے نے بلڈ پریشر دا مریض جی اگر قیام کرے چنگی طرح رکوع کرے نٹھ کے سجدہ کرے نٹھ کے اور جڑا اصابی امراض دا کمزوریاں دا درداں دا مریض ہے رکوع کرے قیام کرے سجدہ نٹھ کے کرے اللہ کنی شفا عطا کردا ہے طبی فوائد میں پھر کسے موقع تے بیان کراں گا لیکن میرے پیارے بھائیو اللہ جاندا جے ساڈے جلسیاں دا کوئی فائدہ نہیں جے ساڈے واز دا کوئی فائدہ نہیں جے ساڈی تنہائی دی نماز ٹھیک نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیری نماز ہوئی نہیں ایک روایت اور ذرا دھیان نہ سنے ہو نبی پاک فرماندے نے ان اسوا الناس سارقۃ الذی یسرق فی صلاتہ آقا فرماندے نے یار جے میرے کول انداز نہیں جے میرے کول طرز نہیں جے میرے کول علم نہیں اللہ جاندا جے میں اپنے دل تہاڈی محبت رکھنا تہاڈے بارے اخلاص رکھنا میرا فکر سنو میرا درد سنو میرا منہج سنو جتھے میں تانوں لیانا چاہنا اس گل تے غور کرے ہو نبی پاک فرماندے نے کائنات دا سب نالوں گندا چور تے کائنات دا سب نالوں وڈا چور ہوئے جڑا نماز اندر چوری کردا ہے بے نماز نو چھڑ دیو او دا معاملہ ختم کر دیو فرمایا بینک جو چوری کرنے والا بھی چور ہے فیکٹری چوری کرنے والا بھی چور ہے مل چوری کرنے والا بھی چور ہے کسی دے گھروں مال چکنے والا بھی چور ہے لیکن سب تو گندا چور ہوئے جڑا نماز اندر چوری کرے
فرمایا کیف یسرق فی صلاتہ، بندہ نماز کے میں چوری کردا ہے، لا یتم رکوعہا ولا سجودہا، نہ رکوع طریقے نہ کردا ہے، نہ سجدہ طریقے نہ کردا ہے، نہ رکوع مکمل کردا ہے، نہ سجدہ مکمل کردا ہے۔ فرمایا کائنات دا بدترین چور ہے، یار فیصلہ اج کر کے اٹھیے، اسی کتے یہی نہ سمجھتے رہیے اسی بڑے بڑے نمازی ہاں تے قیامت والے دن اللہ ساڈا حشر بدترین چوراں اندر کر دے۔ میرے بھراؤ کوئی چاجنا جنازہ بھی نہیں جے پڑھدا، اوے نوجوانوں اکھاں کھول کے میرے ول ویکھیو، انہاں شرانیاں دے بھلیکھیاں چ نہ مارے جائیو۔ میں تقریباً آئے دن جنازے پڑھاوندا رہنا، دوستاں دی خواہش ہوندی ہے جنہ یاراں پیچھے لگ کے انہیں مسیت نو کنڈ کیتی نا، انہیں قرآن دا ترجمہ نہیں پڑھیا، نماز دا ترجمہ نہیں پڑھیا، ادھر ویکھو او یار انہیں کڑیاں کٹ کے 5 منٹ لیٹ ہو جائیے نا جی پاجی 5 منٹ تے یار کڑیاں کٹ کے آندے نے مولوی صاحب آپ رشتہ دار آ کے منہ ویکھ لین گے، اسی دکاناں چھڈ کے آئے ہیں، جنازہ کھڑا کرو۔ شرازی صاحب میں غلام آباد والے قبرستان نا فیصل آباد ایک جنازہ پڑھیا، سامنے باپ دی میت پئی ہے، میرے ول ویکھیو، باپ دی میت پئی ہے تے پیچھے پتر کھلوتا نماز پیا پڑھدا ہے، تے میں آکھیا یار اپنے ابو نال آخری ملاقات کیتی ہو، اپنے ابو نو رب دے حوالے کیتا ہی، میں کہا اج تو بعد تیرے ابو نے کدی بھی گھر آ کے تیرے کو پانی منگنا، بولو، میں کہا روٹی منگنی، دوائی منگنی، تینوں چڑک مارنی، میں کہا پتر تو پیو دیاں چڑکاں نو بھی ترسے گا، پیو دا پیار تے یاد کر کے تو رونا ہی رونا ہے نا، ہن تو پیو دیاں چڑکاں نو بھی ترسے گا۔ لوگوں جے باپ زندہ تے نماز پڑھ دا ہے نا، او دا دل نہ دکھائیو، رب دا عرش بھی ہل جاندا جے۔ ٹھیک ہے ماں دا بڑا شان ہے لیکن باپ دا بڑا رتبہ جے۔ میں کیا اپنے باپ نو اللہ دے حوالے کیتا ہی، آخری تیری ملاقات ہے، تے میں کہا رج کے رو کے دعاواں کر کے اپنے ابو نو اللہ دے حوالے کیتا ہی نا، تے پتہ کی آندا ہے؟ آندا ہے قاری صاحب میں کنا بد نصیب ہاں، میں تے گونگا بن کے کھلوتا رہا، مینوں تے نماز جنازہ دی ایک دعا بھی نہیں ہوندی۔ مدرسیاں دی مخالفت نہ کرو، علماء دی مخالفت نہ کرو۔ کی کراں تیرا ایف اے، کی کراں تیری بی ایس سی، کی کراں تیری ایم ایس سی، جے ماں دی میت سامنے پئی ہے تو ایک دعا نہیں پڑھ سکدا، کی کراں میں تیرا کالج تے تیری یونیورسٹی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے حضرت حذیفہ فرمایا ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون۔ نبی پاک دے صحابی حضرت حذیفہ، ایک بندہ نماز پہ پڑھدا سی، اللہ اکبر، جلدی جلدی انہیں قیام کیتا، رکوع کیتا، تیزی نہ، فرمایا گل سن، آیا منذ کم تسلی، جڑی نماز پڑھی ہو یہ کنے سالاں تو آئیں دی نماز پہ پڑھنا ہے؟ توجہ رکھیو، گل ختم کر لگا، کنے سالاں تو آئیں دی نماز پہ پڑھنا ہے؟ آندا منذ 40 سنہ، اے ہو جی نماز پڑھ دیا مینوں 40 سال ہو گئے نے، کنے؟ بولو۔ فرمایا جے اے ہو جی نماز پڑھدا مر گیا تے تیری موت اسلام تے نہیں ہوئے گی، تیری موت کفر تے ہوئے گی، تو محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے تے نہیں مرے گا، تو کافران دے طریقے تے غیران دے طریقے تے مرے گا۔ میرے پیارے بھائیو، اس ٹائم جڑا سب تو وڈا روگ ہے نا، 98% لوگ نماز پڑھ دے نہیں، تے جڑے ساڑھے ورگے پڑھ دے نے، ساڑھی نماز دی جو حالت ہے اور رل کے چیک کر لیے۔ آخری حدیث سنائیے تے پھر دعا کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، امام البانی نے اس حدیث نو نقل کیتا ہے، توجہ نال سن لو، توجہ نال سن لو، اکھاں میٹن تو پہلے اپنی نماز دی فکر کر لو۔ میں ایک دعا نہ کروں، اللہ ساڑیاں پہلیاں نمازاں دی کمی کتائی معاف کر کے اللہ ساڑیاں نمازاں اپنی رحمت نہ قبول کر، اللہ عدل نہ کری، اللہ اپنا فضل کر کے ساڑیاں نمازاں قبول کر لے۔ ایک بندہ قیامت والے دن اللہ کہے گا، آخری گل سن لو، اللہ کہنے گے بندیا
دنیا تے کی کر کے آیا؟ کہے گا صلی تو میں نمازاں پڑھدا رہا۔ اللہ کہن گے بندے تو او میرا بدبخت بندہ ہے، تیری ساری زندگی دیاں نمازاں چوں میں ایک نماز بھی قبول نہیں کیتی۔ مولانا تو کہہ رہے سن نا کہ بے نماز جہنم سے جائے گا۔ جاؤ قرآن دا 3 سپارہ پڑھ لو، سورت معون پڑھ لو، فویل للمصلین۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں نمازی جہنم سے جان گے۔ الذین ہم عن صلاتہم ساہون، جنہاں نو نمازاں دا ترجمہ نہیں آندا، نمازاں دے خشوع دا پتہ نہیں، نمازاں دے اطمینان دا پتہ نہیں، بے ٹیمیاں پڑھ دینے۔ حضرت امام اعمش رحمت اللہ علیہ آندے نے ما ترکت صلاة جماعتا منذ 40 سنہ الا مرتا واحدہ حین ماتت والدتی وقد اشتغلت بتجہیزہا وتکفینہا۔ آندے نے میری 40 سالہ زندگی چ ایک نماز ایسی ہے جڑی میں بغیر جماعت دے پڑھی ہے۔ ایتھے مہمان آیا تے جماعت گئی، نیند آئی تے ادھروں اذان ہوندی ہے، چوکا چ موبائل لے کے کھلوتا ہے، دکانہ تے بیٹھا ہے، بدبختہ نبی پاک کو حوض کوثر تے نہیں اجاڑا، سدا سیال کوٹ بیٹھے رہنا ہی، قبر سے نہیں اجاڑا۔ پوچھا جی تہاڈی وڑی ایک جماعت رہ گئی سی، وہ دی وجہ کی سی؟ آندے نے میری ماں فوت ہو گئی۔ کون فوت ہو گئی؟ میں ماں دے کفن دفن چ مصروف ہو گیا۔ 40 سالاں چو میری ایک نماز ہے جیڑی میں کلیاں پڑھی ہے، بغیر جماعت دے پڑھی ہے، ورنہ 40 سالہ دیاں ساریاں نمازاں رب دی رحمت نہ میں جماعت نال ہی پڑھیاں نے۔ دعا کریے، پر ایک گل سن لو اور نوجوانوں، زندگی دا کوئی پتہ نہیں، اللہ دی قسم چوک کے کہنا جے نماز ٹھیک نہیں تہاڈی زندگی ٹھیک نہیں۔ بڑے اوکھے سا جے، بڑے اوکھے معاملے جے، دنیا دے بڑے مکر جے۔ گل سن لو میری، دنیا تے بڑا فریب جے، اور دنیا تے بڑی منافقت جے، دنیا تے بڑی مفاد پرستی جے، دنیا تے بڑیاں سختیاں جے۔ انہاں چیزاں دا مقابلہ کرنا جے تے نماز نال کرو، جان نالو بہتا نماز نال پیار کرو۔ نوجوانوں، جوانی دی عمر اصل چ نماز والی عمر جے، بڑھاپے دیاں نمازاں بھی بڑی عزت والیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری زندگی دے آخری 1-2 واقعات چلیا نہیں جاندا۔ ایک ہاتھ حضرت عباس دے موڈیاں تے، ایک حضرت علی دے موڈیاں تے۔ وَرِجْلَاهُ تَخُطَّانِ عَلَى الْأَرْضِ، صحابی آندے نے نبی پاک نماز پڑھ لی، مسجد جا رہے نے، کمزوری یہ نہیں ہو گئی ہے، آپ دے پیر مبارک زمین تے لکیراں بناؤندے جا رہے نے۔ حضرت عمر دے پیڑ جے کھنجر لگا تے جو ہوش آئی نا، سب تو پہلے کہنے لگے نماز کنے پڑھائی ہے میری جگہ تے نماز پڑھ لیجئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات پاک تو چند گھڑیاں پہلے بے ہوشی پھر ہوش، بے ہوشی پھر ہوش، جدوں بھی ہوش آیا نبی پاک نے یہ نہیں آکھیا میری فاطمہ دا کی حال ہے۔ حالانکہ سیدہ فاطمہ تے نبی پاک دنیا تے کلے ہی رہ گئے نے۔ فاطمہ دے بھرا بھی فوت ہو گئے، اچھی بولو بھیڑاں بھی، ماں بھی، اتنا پیار سی اپنی تھی فاطمہ نال۔ میں جامع ترمذی چ پڑھیا ہے، سیدہ فاطمہ دوروں ہوندیاں، نبی پاک اپنی جگہ تو کھڑے ہو جاندے، اگے بڑھ کے فاطمہ دا متھا چوم دے، پیار کر دے تے بازو تو پکڑ کے نبی پاک سیدہ فاطمہ نو اپنی جگہ تے بٹھا دیندے۔ تو شادی شدہ بھیناں نو گالاں کڈ میں گھر آ جائے تے متھے تے وٹ پا لینا۔ نبی پاک یہ نہیں سن پوچھتے میری فاطمہ دا کی حال ہے، میرے حسن حسین دا کی حال ہے۔ جدوں نبی پاک نو تھوڑا جہا ہوش ہوندا آپ یہی کہندے اصل الناس، دسو عائشہ میرے صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی؟ بس یار میرا بڑا دل خوش ہویا ہے، پیغام مصطفیٰ تسی نام رکھیا ہے، ایڈی سونی مسجد ہے، رات گئے تک تسی بیٹھے ہو، یار نماز دا ترجمہ ایک واری دہراؤ، قرآن دا ترجمہ پڑھن دی کوشش کرو، نماز بہتر تو بہتر کرو، نماز چو لبو نور، نماز چو لبو سرور، نماز چو لبو سکون، روو نماز اندر کوئی یا اللہ میری اتھوں تک ہی دوڑے، سجدے تو ود میں کچھ نہیں کر سکتا، تیرے پیار چلا میں تیرے سامنے ڈگا۔ نماز اپنی بہتر کرو، ٹھہر ٹھہر کے پڑھو، چلو جڑی امام دے پیچھے پڑھنی ہو تو پڑھو جڑی تانوں امام پڑھا رہے۔
لیکن جڑیاں اپنیاں نمازاں نے وہ سونیاں کرو. کیوں جی انشاءاللہ اپنی نمازاں پہلے تو بہتر کرو گے نا جی انشاءاللہ. ہاتھ کھڑا کرے. ہاں کھڑا کھڑا کرے گا کہ دعا کرا. سارے ہاتھ چکو ایک دعا کرا. اللہ انہاں نو کعبۃ اللہ دے سامنے نمازاں دے دے. اچھی بولو اچھی بولو. اللہ مسجد نبی دیاں نمازاں دے دے. اللہ میدان عرفات دیاں نمازاں دے دے. ہاتھ تھلے کرو. مرنا میں بھی ہیں تے مرنا بس دعائیں کریے. اللہ سانو زندگی دی آخری نماز بھی با جماعت پڑھن دی توفیق دی. بڑے بڑے بزرگ بیمار ہو گئے تے 5-5 سال بستر تے پے رہے. شرازی صاحب میں ایک بزرگ دی تیمارداری نو گیا. میں کہا کوئی گل نہیں, بیماری بندے تے آئی جاندی ہے. مینوں آندا کاری مینوں بیماری دا کام نہیں, مینوں کام اس گل دا. اج کئی مہینے ہو گئے نے میں مسجد جا کے نماز نہیں پڑھی. میں کہا بزرگو کیوں گھبراندے ہو, تسی ایتھے منجے تے لمے پے ہی پڑھی جاؤ. نبی پاک فرماندے نے اللہ جماعت دا پورا ثواب عطا فرمان گے. اللہ فرشتیاں نو کہندے نے اس بابے دا پرانا ریکارڈ چیک کرو, اے جوانی چ کی کردا رہیا ہے جی, مسیتے جا کے پڑھدا رہیا ہے. اللہ کہندا پھر انہوں بیمار کنے کیتا ہے؟ فرشتیاں نے اللہ تسی کیتا ہے. تے فرمایا بیماری میں پائیے, تسی اجر نہ کٹایا جے, انہوں پورا اجر عطا کر دیو. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا. کائنات دا کنگال بندہ جے جنہیں چج دیاں 2 رکعتاں بھی نہیں پڑھیاں, 40 سال عمر ہو گئی ہے, 60 سال عمر ہو گئی. او کنگال نہیں جے جڑا کرائے دے مکان تے رہندا ہے. او غریب نہیں جے جڑا 8000 مہینے دا لیندا ہے. غریب ہو جے جڑا مسلمان بھی سی, مسیتے وڑیا بھی سی, نماز پڑھدا بھی سی, لیکن 2 منٹ دی جلدی دی وجہ تو اپنی نماز دا ستیہ ناس کر دیندا سی. بزرگو نماز کلاس چ بیٹھو, ترجمہ کلاس چ بیٹھو, 15 منٹ کڈیا کرو, 15 منٹ لازمی کڈیا کرو روزانہ. جے قرآن تے نماز دا ترجمہ پڑھ دیاں موت آ گئی نا, اتے اعلان ہو جائے گا فرشتیو رحمتاں دے سارے دروازے کھول دو. اے بابا نہیں جی آ رہا, اے میرے قرآن دا طالب علم آ رہا جے, اے میری نماز دا طالب علم آ رہا جے. اللہ تعالیٰ مسجد دی انتظامیہ, امام, خطیب اور جنہیں متعلقین نے جنہوں نے اشتہار بنائے, علماء کو وقت لے, اللہ پاک سب دیاں محنتاں قبول فرمائے. اللہ تہاڈا آنا بھی قبول فرمائے, اور اللہ پاک سانو اپنی نمازاں بہتر تو بہتر کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. دعا کر دے کھبے سجے نہ ویکھیا کرو. نبی پاک دی حدیث ہے جڑا ہاتھ چوک کے کھبے سجے ویندا ہے ساری زندگی رب دیاں دعاواں نہیں سندا. لازمی انشاءاللہ. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا بالله العلی العظیم. ربنا انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین. اے میرے اللہ انہاں چو جنہاں کول ماں باپ نہیں انہاں دے ماں باپ دیاں قبراں جنت دے بغیچے بنا. اللہ جد کول باپ نہیں او دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا. جد کول ماں نہیں او دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا. اللہ جنہ دے ماں باپ بیمار نے اللہ شفاواں عطا فرما. اے میرے اللہ جڑے تیرے بندے پریشان نے پریشانیاں دور فرما.
اے میرے اللہ عدالتاں کچہریاں جھیلاں ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما، اے میرے اللہ دین و دنیا دے خزانے تے بھلائیاں نصیب فرما، اللہ زندگی پر دے سارے گناہ معاف فرما، سونیا ربا ساڑیاں نمازاں بہتر فرما، سانو تسلی تے اطمینان نال نمازاں پڑھن دی توفیق عطا فرما، اللہ دنیا دے خیالاں تے شیطانی اثرات تو ساڑیاں نمازاں نو پاک فرما، سونے اللہ جنہ کو بیٹے نہیں بیٹے عطا فرما، جنہ کو پینا نہیں اللہ پینا عطا فرما، اللہ جنہ دیاں تیاں تے پینا جوان نے اللہ مناسب رشتے مہیا فرما، ربا سونیا ساڑی مدد فرما، یار سارے ساتھی ٹک کے بد دعا کرو، اے جڑا ہندو کشمیر چ ظلم کردہ ہے اللہ دا بیڑا غرق کر دے، اللہ اس ہندو دے ہاتھ توڑ دے، اللہ انہاں ظالماں نو شل کر دے، اللہ غریب مسلمانہ دی مدد فرما، کمزور مسلمانہ دی مدد فرما، کمزور کشمیریاں دی مدد فرما، اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما، مسجد دی انتظامیہ امام خطیب نمازی اور جڑے ساتھی جتوں جتوں آئے نے اللہ انہاں نو بیت اللہ دے حج نصیب فرما، اللہ انہاں نو بیت اللہ دے حج نصیب فرما۔ یزدانی سی ڈی سینٹر والے احسان بھائی کل دے بہت زیادہ زخمی نے، اجے بھی انہوں نے مصنوعی ساہ لگا ہے، اللہ اس نوجوان نو صحت دے دے، انہاں سی ڈی والیاں دیاں اللہ دی قسمیں بڑیاں قربانیاں نے، علماء دے محسن نے، انہاں واسطے دعاواں بھی کریا کرو اور انہاں نو اپنیاں محبتاں چ یاد بھی رکھیا کرو، اللہ اس نوجوان نو صحت دے دے، اللہ اس نوجوان نو صحت دے دے، اللہ جڑا نوجوان شہید ہویا ہے اللہ دے درجے بلند فرما، ساڑی قدم قدم تے حفاظت فرما، اللہ ساڑی قدم قدم تے حفاظت فرما، سانو جہنم تو بچا کے جنت نصیب فرما۔ آج دی جڑی تقریر ہے اللہ انقلاب دا ذریعہ بنا دے، اللہ ساڑی تنہائی دیاں نمازاں بہتر کر دے، تنہائی دے سجدے بہتر کر دے، اللہ دنیا دی محبت کھرج کے ساڑے دل چ قبر تے آخرت دی محبت پیدا کر، اللہ انہاں نے بڑی تسلی تے محبت نہ تیرے دین دیاں گلاں سنیاں نے، اللہ انہاں دی دنیا بھی بہتر کر، انہاں دی آخرت بھی بہتر کر، جہنم تو بچا کے جنت نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی۔